الحمد لوليه والصلاة على نبيه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون صدق اللہ العظیم۔ سارے احباب محبت اور پیار نال مل کے آکھو الصلاۃ والسلام۔ قرآن پاک دا اسلوب میں گزشتہ جمعۃ المبارک تے آپ حضرات نو عرض کیتا سی کہ جتھے اپنے تے پرائے، مومن تے کافر، دوست تے دشمن سارے بیٹھے ہون، اتھے قرآن نے توحید دی گل کیتی ہے، مساوات انسانی دی گل کیتی ہے، فکر آخرت دی گل کیتی ہے، حقیقت دنیا نو بیان کیتا ہے۔ لیکن جتھے سارے اپنے امن، اتھے قرآن نے جس چیز تے زور لایا نا، او چیز حضور دا ادب، حضور دا پیار، حضور دا عشق۔ میں قرآن مجید دیاں 20 آیات گزشتہ جمعۃ المبارک تے آپ حضرات نو سنائیاں سن، اور قرآن نے اے اسلوب بیان کر کے پوری دنیا نو قیامت تک کے پیغام دیتا ہے کہ قیامت تک اے ہی قانون ہے، اے ہی ضابطہ ہے، اے ہی روایت ہے، اے ہی اصول ہے، اور اے قرآن دا اسلوب ہے، قرآن دا انداز ہے کہ جتھے اپنے تے پرائے بیٹھے ہون، اتھے ہور گلاں کیتیاں جا سکنیاں، لیکن جتھے صرف اپنے بیٹھے ہون، اتھے زور لا کے جڑا بیان کرنا ہے وہ سرکار دے عشق دا کرنا ہے، سرکار دے ادب دا کرنا ہے، حضور دی محبت دا کرنا ہے۔ اور ہن بھی تسی چلے جاؤ محفلہ نے اندر تے محفلہ چو جا کے تسی اے نتیجہ کڑ لو، جیڑے مولوی صاحب ممبر تے بہ کے تے ہن بھی اپنے وچ توحید دی رٹ لاون، رد شرک دی رٹ لاون، فکر آخرت دی رٹ لاون، تے سرکار نہ ذکر صرف حدیث دے حوالے دے طور تے بیان کرن، اس تو علاوہ حضور دا ذکر نہ کرن، سمجھ جاؤ اے بیچارے دا قصور نہیں، اے یا ایھا الناس والا ہے۔ تے جتھے نماز نہیں بھی گل ہو رہی ہوئے، روزے نہیں گل بھی ہو رہی ہوئے، قرآن پاک نہیں گل بھی ہو رہی ہوئے، لیکن مولوی صاحب نہیں تقریر نہ جڑا مرکز ہے اور جڑی تاکید ہے وہ سرکار نے عشق نہیں ہوئے، سرکار نے ادب نہیں ہوئے، سرکار نے پیار نہیں ہوئے، تے تو انو سمجھ جانا چاہینا ہے بھئی یہ خوش نصیب یا ایھا الذین آمنوا والا۔ گل میری سمجھ آ گئی ہے یا نہیں آئی؟ ایک باری سبحان اللہ تے بن دئی ہے نہیں؟ سمجھ جائو اے یا ایھا الذین آمنوا والا ہے، تے جیڑا بیچارہ پٹڑی تو لتھے ہوئے ناراض نہیں ہونا، بس سمجھ جانا ہے اے اس نہ قصور نہیں، اے یا ایھا الناس والا ہے۔ میرے بھائیوں تے میرے دوستوں تے قابل احترام بزرگوں، لوگ کہتے ہیں جناب جیسے صحابہ ایمان لائے تھے ویسے ایمان لانا چاہیے۔ میں کہا صحابہ جڑے کام کرنے سن تساں تے وہ بھی نہیں کرنے، صحابہ جڑے کام کرنے سن تسی تے وہ بھی نہیں کرنے ہو۔ حضرت عروہ بن مسعود ثقفی حدیث سنانے لگا ہوں، لوگ کہتے ہیں موضوع ہے، میں کہا نا کاکا اک پٹ مرفوع ہے، کہتے ہیں مجروح حدیث ہے، میں کہا نا کاکا ذرا آنکھاں کھول کے ویکھ، اے متصل ہے، مسند ہے، مرفوع ہے، اور صحاح کی کتابوں سے ثابت ہے، راوی حضرت عروہ بن مسعود۔ گل بڑی مزے والی ہے، یہ آلے مسلمان نہیں ہوئے، مسلمان نہیں ہوئے، اسلام تو پہلے انہوں نا کافرہ نے اپنا متکلم بڑھا کے حدیبیہ دے مقام تے سرکار نال صلح وسطی بھیجیا، جتھے 1400 صحابہ
حضور دے نال سن تے بڑا پس منظر ہے حدیبیہ دی صلح دا. میں اس پس منظر ول نہیں جانا چاہنا وا. میں جڑی گل تانوں دسنی ہے وہ یہ ہے کہ اے متکلم بن کے تے آئے حضور دی بارگاہ نے اندر. حالے مسلمان نہیں ہوئے. اس تو پہلے بھی کافر انہوں حبشے بھیجتے سن. کیسر و کسرا دے درباراں وچ انہاں نوں متکلم بنا کے بھیجتے سن. ذرا گل بات چنگی کر لینے سن. گل میری سمجھ رہے ہو نا؟ جڑا بندہ گل بات ذرا چنگی کر لینا ہوئے وہ برادری نہ وڈیرا ہونا ہے اور وہی جا کے گل بات کرنا ہے. تے انہاں نوں انہاں نے وڈیرا بنایا سی اور یہی گل بات کرنے سن. اے آئے سرکار دی بارگاہ حدیبیہ دے مقام تے حضور نال انہاں گل بات کیتی کافرانی طرفوں. تے اتھے جڑے انہاں منظر تکے نا صحابہ کرام نے جڑے ادب اداب تکے سرکار نال جڑا انہاں نا پیار تکیا تے جڑا چال ٹال تے رنگ ٹنگ تکیا پھر واپس گئے تے قسمہ چاہیاں قسمہ. اور مکے والے نوں قسمہ چاہ کے او رنگ ٹنگ بیان کرے کیتے. اگر تہاڈا ذوق ہے تے میں ذرا سنا دیاں وہی گل. آئے ہائے ہائے گرامی قدر سامین جا کے کہہ دینے واللہ لقد وفدت علی الملوک ووفدت علی قیصر و کسرا و النجاشی. قسمہ چاہیاں تے قسمہ چاہ کے کہنے میں اس تو پہلے توڑا متکلم بن کے نجاشی دے دربار وچ گیا کیسر و کسرا دے دربار وچ گیا. میں توڑا متکلم بن کے اج مدینے محمد مصطفیٰ دے دربار وچ بھی گیا. میں بڑے بڑے بادشاہاں نے رکھ رکھا ویکھن انہاں دی تعظیم ویکھی ہے. غلاماں نال انہاں دا پیار ویکھیا تے غلاماں دا انہاں نال پیار ویکھیا ہے. لیکن اوے لوگو واللہ ان رأیتم ملکن یعظم قط اصحابہ کما یعظم اصحاب محمد. اوے لوگو میں اس تو پہلے او تعظیم نہیں جویں کی جڑی حضور دے غلام میرے آقا دی تعظیم فرما. انہاں کیا کیویں کے آیا ہے او کہندا ہے میں کیویں کے آئے. بڑے عجیب منظر ویکھے نے بڑے عجیب منظر ویکھے نے. وَإِذَا تَكَلَّمَ خَفِضُوا أَصْوَاتَهُمْ جدوں سونا گل کرے نا تے 1400 صحابہ عرب نال گل سنن. میں اے منظر ویکھ کے آیا. وَإِذَا أَمَرَهُمْ ابتدروا امرا تے جدوں سونا آرڈر کرے نا تے 1400 غلام سب نے بیٹھے ہوندن تے ہر غلام دی یہ خواہش ہوندی ہے کہ پہلے آرڈر میں پورا کر دیاں. تے اگلا جڑا منظر میں ویکھیا او بڑا عجیب ہے. مکے والے نے آکھیا او کے ویکھے آئی آدھا وَإِذَا تودع کادوں یقتتلون علی وضوئی جدو سونا وضو کر دینا تے وضو دے پانی دے قطرے بدن تو لگ کے تے تھلے گرن لگ لین تے سونے اپنے ہتھاں نو لے کے آ جاندن تے سونے دے وضو دے پانیاں نو اپنے ہتھاں تے مل لین اپنے چہرے تے مل لین اپنے جسم تے مل لین تے جنوں پانی نہ ملے نا او دوے دے ہتھاں دی نمی نو اپنے ہتھاں تے مل کے دے اپنے چہرے تے ملنا شروع کر. اے گلاں تے بڑیاں عجیب نے لیکن میں اس تو بھی عجیب منظر ویکھے آئے. مکے والے نے آکھیا او کے ویکھے آئی آدھا وَإِذَا تَنَخَّمَ رَسُولُ اللَّهِ نُخَامَةً إِلَّا وَقَعَتْ فِي كَفِّ رَجُلٍ مِّنْهُمْ فَدَلَكَ بِهَا وَجْهَهُ وَجِلْدَهُ جدو سونا تھک مبارک سٹن لگتا ہے نا تے صحابہ اپنے ہتھاں تے نبی پاک دی تھک نو لے لینن تے میں کسے نو ویکھیا چہرے تے پہ عملہ سی تے کسے نو ویکھیا جسم تے پہ عملہ سی. او مکے والے ہو تسی نبی پاک نہ لڑنا چاہنے ہو اگر میری مت منو نا اپنیاں تلواراں نے آمچ کر لو تسی لڑائی دی ہمت نہیں رکھنے ہو. مکے والے نے آکھیا کیوں کہندا ہے اس واسطے کہ جڑے نوکر وضو دے پانی نو تھلے نہیں گنن دیندے سرکار دے منہوں نکلی ہوئی تھک مبارک تھلے نہیں گنن دیندے مدینے دے تاجدار دا خون کیویں گرن دے جڑے وضو دا پانی نہیں ٹینڈ دینے نا آپ دی لعاب مبارک تے تھک مبارک نہیں گرن دیندے او مدینے دے تاجدار دا خون کیویں گرن دیں گے. لہذا میری مت منو تے اپنیاں تلواراں نیام وچ کرن لو. میرے بھائیو تے گرامی قدر سامعین
اے گلاں جوں ہی انہیں کیتیاں تے مکے والیاں دے ایسا روب چھایا. میں پڑھیا کتاباں دے اندر مینوں کوئی بندہ کسے تاریخ دے کتاب دا حوالہ دینے میں کہ انہاں جملیاں تو بعد انہاں نے میرے نبی نال لڑائی کیتی ہوئے. نہیں اس تو بعد کوئی لڑائی مکے والیاں دی ثابت نہیں ہوئی. تے میں بھی اج یہی کہنا چاہنا وا اگر تسی چاہندے ہو نا کہ یہودیاں تے مسلماناں دا روب چھا جائے, عیسائیاں تے مسلماناں دا روب چھا جائے, ہندوؤں تے سکھاں تے مسلماناں دا روب چھا جائے, صابیاں تے مجوسیاں تے محمد والیاں دا روب چھا جائے, تے اے روب توحید دیاں آیتاں پڑھن نال نہیں آئے گا, اے رد شرک دیاں رٹا لان نال نہیں آئے گا, اے فکر آخرت دے تقریرات دے تبلیغاں کرن نال نہیں آئے گا. اگر اے روب آ سکدا ہے نا تے ایکو طریقے نال آ سکدا ہے, او عنوان ادب مصطفیٰ دا, عشق مصطفیٰ دا, محبت مصطفیٰ. آج بھی اگر کافروں پہ مسلمانوں کا روب آ سکتا ہے تو وہ صرف اور صرف حضور کے ادب کی وجہ سے آ سکتا ہے, حضور کے عشق کی وجہ سے آ سکتا ہے, حضور کے پیار کی وجہ سے آ سکتا ہے. میرے بھائیوں اور دوستو, قرآن پاک دی یہ آیت جیڑی میں پڑھی ہے, یا ایھا الذین آمنو, اے ایمان والے ہو, لا ترفعو, ہائے ہائے ہائے, تمام مفسرین نے اس آیت دتات بیان فرمایا ہے. علامہ آلوسی تو لے کے علامہ رازی تک سارے آنے لکھے آئے کہ اے آیت حضرت ثابت بن قیس بن شماس دی وجہ تو اللہ کریم نے نازل فرمائی. آپ کنوں بہرے سن, تھوڑے جے ڈورے سن, سکلے سماعت نہ مسئلہ سی, تے جڑا بندہ ڈورا ہوگا نا وہ سننا بھی اچھا ہے تے بولنا بھی اچھا ہے. وہ یہ سمجھنا ہے بھئی باقی بھی ڈورے ہیں تے وہ بھی اچھا. سرکار گل کرن نا تے اگوں آکھن جی جناب, جی حضور, کہ فرمایا جے, سمجھ نہیں آئی دوبارہ سمجھا دے ہو, تے قرآن دی ایک آیت نازل ہوئی. ہائے ہائے, سکلے سماعت دا مسئلہ ہے, تھوڑے جے کنوں بہرے نے, اچھا سن دے نے, تے اللہ کریم نے فرمایا یا ایھا الذین آمنو, اے ایمان والے ہو, لا ترفعوا اصواتکم فوق صوت النبی. میں تواڈے کول پوچھنا چاہنا, اے معذور نے, اللہ جاندا سی بیمار ہے جنا, مجبور ہے جنا, انہوں تے رخصت ملنی چاہیے ہے. اے جان بوجھ کے اچھا نہیں بولدا, اے چونکہ بہرا ہے تے سکلے سماعت دا مسئلہ ہے تاں اچھا سننا ہے. اللہ کریم نو رخصت دینی چاہیے سی, لیکن اللہ نے فرمایا نہیں, لا ترفعوا اصواتکم فوق صوت النبی. علماء فرماتے ہیں وجہ اے کہ انہوں تے رخصت ہے, اے تے معذور ہے, اے تے بیمار ہے, اے تے اچھا بولنا ہے, لیکن اے نہ ہوئے اسے دے دیکھا دیکھی باقی لوگ سرکار دی بارگاہ اچھا بولن لگ جائیں. او ایمان والے ہو, اے تے مجبور ہے, پر تسی تے مجبور نہیں ہونا. تسا میرے نبی دیاں آوازاں دے سامنے اپنی آوازاں پست رکھنیاں, تسا میری نبی دیاں آوازاں دے سامنے اپنی آوازاں نیویاں رکھنیاں نے. گرامی قدر سامعین, تے انہاں پتہ چلیا, اے سرکار دی بارگاہ جا رہے ہیں. ایک صحابی نے آکھیا, اوے نبی پاک تے اے آیت نازل ہوئی ہے, میں پڑھیا کتاباں نے اندر, راہ وچ کھڑے ہوں کہ تے زارو قطار رونا شروع کر دیتا ہو, نالے روندے جاون, نالے اے آیت لوگاں نو سڑاندے جاون, تے آن والیاں نو تے جان والیاں نو کون, اوے لوگوں میں ماریا گیا جے, میں ہلاک ہو گیا جے, اللہ نے میرے سارے عمل ضائع کر چھوڑے. اے آیت میرے واسطے نازل ہوئی ہے, میں یہاں بد نصیب جڑا اللہ دے نبی دی بارگاہ اچھا بولنا وا. میرے بھائیو رونیاں گھر گئے, اپنی بیوی نو جا کے کہندے نے, اے جس قلعے نال میں اپنا گھوڑا بننا وا, اے لے کرما لیے رسیے تے مینوں اس قلعے نال بن دے, میں اس وقت تک بدا رہاں گا جب تک مدینے والا آ کے مینوں کھول کے نہ لے جائے. رسی پیر نال پائی,
تے کلے نال بن چھوڑیا 3 دن تے 3 راتاں گزر گئیاں نہ کھاندے نے نہ پیندے نے پس روندے پہ جاندے نے ادھر میرے نبی نے مسجد نبی دے اندر اپنے غلام نو 3 دن غیر حاضر پایا نا تے آپ دے رشتہ دار حضرت سالم نو سرکار نے فرمایا میں ثابت نو تکنا پیا 3 دن ہو گئے مسجد وچ نہیں آنے آؤ تے حضرت سالم کہندے نے یا رسول اللہ میرے ماں باپ تواڈے قدماں تے قربان جان او تے 3 دن ہوئے جے اپنے آپ نو کھونٹے نال بن کے تے بیٹھا جے اذیت پیا دینا جے سرکار نے فرمایا کہ ہوئے ہے سالم کہندے نے 3 دن ہوئے نہ کھاندا ہے نہ پیندا ہے او کہندا ہے اے جڑی آیت آئی ہے نا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اے میرے واسطے آئی ہے میں او بد نصیب جدے اللہ نے سارے عمل ضائع فرما چھوڑے یا رسول اللہ او اکو پیا کم کردا ہے روندا پیا جاندا ہے نہ کھاندا ہے تے نہ پیندا ہے میرے نبی نے مسکرا کے فرمایا جاؤ میرے غلام نو بلا کے لے آؤ جے محبوب بلاوے ایک دم او جے محبوب بلاوے ایک دم پھر سر نو پیر بنا یہ سر منگے تے سر دے دے تے کدے دیر نہ لا یہ او یار دا کدے گلا نہ کری پاویں سکھ دے مر جا یہ آزم یا تے لائے نا جے لائے پھر توڑنے آزم یا تے لائے نا تے لائے پھر توڑنے آزم دا جملہ آیا تے بابا میاں محمد بخشوی والے آپ فرماتے نے جے تو عاشق بننا لونے آئے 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 او جے تو عاشق بننا لونے اے پلا پکڑ سجن دا جان مگے تے دے شتابی تے صرفا کرینا تندا حضرت ثابت نوں پتہ چلیا مدینے دے تاجدار بلا رہے روندیاں سر پٹ دوڑ دے سرکار دی بارگاہ چائے تے میرے نبی دیاں قدمہ چ اپنا سر رکھ کے تے رونا شروع کر رو کے کہندے نے سونیاں میرے ماں باپ قربان جاون تو تے جاننا ہے نا کہ میں جان بجھ کے اچھا نہیں بولنا وا میں تھوڑا جہا کنوں بہرا وا میں اچھا سننا مینوں سکلے سماعت دا مسئلہ ہے اللہ دے نبی میں معذور ہاں میں نہ بولنا اچھا میرے آقا کریم نے رو کے فرمایا اوے ثابت میرے پیرانچ کیوں گرے آئیں اللہ دے نبی معاف کر دیو میں معافی منگنا چاہنا میرے آقا نے کندیاں تو اٹھایا اور فرمایا پیرانچ نہیں آتے محمد دے سینے لگ جاؤ آتے محمد دے سینے لگ جاؤ اوے میں پوچھنا چاہنا ماں سونا غلام نو سینے جے پیالا ہے ادا کارنامہ کیویں انہیں کیڑی جنگ فتح کی دیئے انہیں کیڑا غزوہ سر کی دے انہیں کیڑا کارنامہ سر انجام نے دے علامہ آلوسی تو لے کے علامہ راضی تک اور تفسیر روح البیان تو لے کے تفسیر کبیر تک سارے علماء نے لکھے ہے کہ سرکار نے
پیرا تو اٹھایا تے سینے لایا تے متھا چم کے فرمایا اوے ثابت تو ایڈا میرا ادب کرنا ہے کہ یاد کریں گا. اللہ دے نبی نے کھڑے کھڑے حضرت ثابت بن قیس بن شماس نو 3 انعام عطا فرمائے. آپ نے فرمایا گھبرا نہیں، گھبرا نہیں، اللہ تینوں عزت والی زندگی عطا فرمائے گا، تینوں شہادت والی موت عطا فرمائے گا تے تینوں بغیر حساب کتاب دے جنت وچ داخل فرما دے. 3 انعام عطا فرمایا. فرمایا اے آیت تیرے واسطے نہیں، جا جنت والا تجھے جنت کا ٹکٹ دے رہا. سرکار ایک صلح کروان دی غرض نال ایک قبیلے وچ گئے. قبیلے والے نے آپس وچ لڑائی سی، وہ سرکار کو لائے. سرکار صلح کران دی خاطر انہاں کول پہنچ گئے. ادھر گئے نا تے جتھے جرگے ہومن اتھے بندہ لیٹ سویل ہو جانی ہے، چیر ہو جانا ہے. کو گلاں انہاں کیتیاں، کو گلاں انہاں کیتیاں. سرکار دوانیاں بہ کے سنیاں. ادھر نماز نہ ٹائم ہو گیا تے نماز نو ہو گیا چر. صحابہ مسجد نبوی چ آ گئے تے پوری مسجد پر گئی. صفاں چ نوکر بیٹھے تے بار بار دروازے ہل پہ تکنے بھئی سونا اچھا ہے. سرکار ادھر بیٹھے ادھر نماز نہ ٹائم تکیا نا. اللہ دے نبی لیٹ ہو گئے نا تے صحابہ کرام حضرت ابو بکر کو آئے. آ کے کہندے سونیاں گیا نماز دا ٹائم پیا ہوندا ہے گیا نا. میرے بھائیو میرے دوستو تے گرامی قدر سامین، اس مجمع دے اندر حضرت عمر بھی بیٹھے نے، حضرت عثمان بھی بیٹھے، حضرت علی بھی بیٹھے اور دیگر سینکڑیاں صحابہ کبار صحابہ کرام بیٹھے. لیکن صحابہ انہاں وچوں کسے کول نہیں گئے، حضرت ابو بکر کول آئے کیونکہ صحابہ جان دے سن کہ سرکار تو بعد جڑا نبی دے مصلے تے آ سکدا ہے او کوئی اور نہیں آ سکتا، وہ ابو بکر صدیق آ سکتا. سونا نہیں اور کوئی نہیں آ سکتا، حضرت ابو بکر آ سکتے ہیں. حضرت ابو بکر نے جدوں صحابہ کرام دی ڈیمانڈ سنی تے آ گئے مصلے تے نماز دی نیت بن لئی. علماء نے لکھیا 1 رکعت مکمل ہوئی، 2 رکعت وسطی جوں ہی کھڑے ہوئے نا تے مدینے دے تاجدار آ گئے. نبوت والی خوشبو جدوں مسجد وچ پھیلی نا تے صحابہ دیاں صفاں وچ ہلچل مچ گئی، صحابہ دیاں صفاں وچ ہلچل مچ گئی. تے میرے نبی نے آخری صف وچ جوں ہی کھلون دی کوشش کی تھی نا تے صحابہ نے سکڑ کے تے صفاں دے درمیان رستہ بنایا تے سرکار رستے چوں ہوندیاں اگلی صف وچ آ گئے. تے جوں ہی اگلی صف وچ پہنچے نا تے صحابہ نے ہتھاں تے ہاتھ مارنے شروع کرنے دے. ابو بکر نو کہندے نے ہتھاں تے ہاتھ مار کے او جس مصلے تے کھلو کے نمازاں پہ پڑھا لینا. ابو بکر پیچھے آ جا، مصلے دا وارث تے مالک آ گیا. ہتھاں تے ہاتھ پہ مار دینے تے جدوں صحابہ دیاں آوازاں بلند ہوئیاں نا تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے مڑ کے تے سرکار نو ویکھنا شروع کر دیتا. میرے بھائیوں میرے دوستو، اللہ دی نماز پڑھ رہے نے، اللہ دی نماز پڑھ رہے نے تے دیدار مدینے دے تاجدار دور آئے تے بابا بلے شاہ کہندے نے میں نماز پڑھاں یا تیں ول ویکھاں، نماز پڑھاں کہ تیں ول ویکھاں، مینوں کعبہ بھول گیا یاد نہ رہے سوم صلاۃ تے ہکو یار دا فکر پیا نماز پڑھنے مڑ کے سرکار نو ویکھنا شروع کرنے دا تے پیچھے ہٹن لگے نا تے میرے آقا نے اشارے نال فرمایا ابو بکر میں تینوں پیچھے ہٹان نہیں آیا ہوں، تینوں میں مصلے تے پکا کرنا آیا، نماز پڑھانا رہے.
پیچھے آن لگے نا پھر سرکار نے اشارے نال فرمایا نہیں پیچھے نہیں اتھے ہی کھلتا رہتے نماز پڑھانا رہے میرے بھائیوں پھر حضرت ابو بکر نے پیچھے آن دی کوشش کی تھی تے سرکار نے پھر اشارہ کر کے فرمایا نہیں پڑھانا رہے نماز میں تینوں مسلے تو لان نہیں آیا ہوں تینوں مسلے تے میں ثابت قائم کرنا آیا میرے بھائیوں تے میرے دوستو 3 واری سرکار پیچھے آئے ابو بکر پیچھے آئے تے سرکار نے اشارہ فرمایا لیکن بالآخر حضرت ابو بکر پیچھے آ گئے سے سرکار نے بقیہ نماز مکمل کروائی سلام پھیریا پھر کے فرمایا میرے یارا میں 3 واری منع کیتا تے ڈکیا ہے تو پھر بھی پیچھے آ گیا ہے حضرت ابو بکر دا ادب ویکھو حضرت ابو بکر دا احترام ویکھو حضرت ابو بکر دا پیار ویکھو رو کے کہنے نے یا نبی اللہ تسی آ جاؤ پیچھے تے ابو قحافہ دے بیٹے دی جرت نہیں کہ وہ اگے کھڑے ہو کے نماز پڑھائے اللہ دے نبی یہ بیدوی ہے تے بیدوی نماز وچ بھی ہو جائے نا تے خدا ناراض ہو جائے گا تے جتھے رب ناراض ہوئے گا سارا جگ ناراض ہو جائے علامہ جلال الدین سیوطی نے ایک بڑا ایمان افروز واقعہ بیان فرمایا ہے بڑا ایمان افروز واقعہ بیان فرمایا ہے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم جنگل چو گزر رہے نے صحابہ حضور دے نال نے اچانک سرکار نو ایک فریاد دی آواز آئی کوئی دکھیا اپنے دکھ وچ سرکار نو پیا بلاندا ہے تے پیا کہندا یا رسول اللہ انظر حالنی اے اللہ دے نبی مہربانی فرماؤ تے میرے حال تے رحم فرماؤ میرے آقا کھڑے ہو گئے دکھیے دی گل دکھیا جانے دکھیے دی گل اے دکھیا جانے تے سکھیے نو کی خبراں میرے آقا نے توجہ فرمائی تے آواز لان والا فریاد کرن والا کوئی انسان نہیں ہے جنگل دا جانور ہرنی ہے ہرنی اے جڑی مادہ ہے نا مادہ ہرن دی اے میرے نبی نو پئی ملانی ہے تے میرے نبی کھڑے ہوں گئے تے اودے نیڑے گئے آپ نے فرمایا ہرنی کے گل ہے تے رو کے کہندی ہے اللہ دے نبی میں جاننی ہاں تسی عام بندے نہیں ہو تسی اللہ دے رسول ہو آپ نے فرمایا کہنا کہ چاہنی ہے ہرنی کہندی ہے اللہ دے نبی میں اس جنگل وچ رہنی ہاں ایک غار دے اندر بچیاں نال میرا ڈیرا ہے تے میں آج جنگل وچ چارہ چرن آئی ہاں تے چارہ چرن آئی ہاں اس غرض نال کہ چارہ کھاواں گی مینوں دودھ ملے گا اور میں او جا کے اپنے بچیاں نو پلاواں گی میرے ننے ننے بچے غار وچ میرے نال رہندے لیکن میں چارہ پی چرنی سا مینوں پتہ نہیں چلیا ایک یہودی نے جال لایا ہویا تے میرا پیر اس جال کے اندر پھنس گیا ہے تے میں شکار ہو گئی ہوں میں قیدی ہو گئی ہوں یا رسول اللہ میں جاننیاں کہ تسی اللہ دے رسول ہو تے جدا کوئی بھار نہ چاہے نا تسی اودیاں گٹھنیاں اپنے سر تے اٹھا لینے ہو اللہ دے نبی میں اگر بچیاں نو دودھ نہ جا کے پلایا ہو تے میرے بچے مر جان گے کیونکہ بچے چھوٹے نے چارہ کھا نہیں سکتے انہاں دا گزارا میرے دودھ وے اللہ دے نبی تے اے ظالم مینوں مارنا چاہتا ہے یا مینوں ذبح کرنا چاہتا ہے یا مینوں بیچنا چاہتا ہے اللہ دے نبی اگر مہربانی ہو جائے نا تے مینوں اتنی مہلت لے دیو میں اپنے بچیاں نو جا کے دودھ پلا کے آنی ہاں میں تواڈے نال وعدہ کرنی ہاں جیڑا ٹائم دے کے جاواں گی اس سے وچ واپس آواں گی طے کر کے جاواں گی نا میں اس سے وچ واپس آواں گی میرے آقا دیاں پلکاں تے موٹے موٹے آنسو آ گئے آپ نے فرمایا تو بڑی محبت نال میرے سامنے فریاد کیتی ہے تے میں بھی لجپال نبیاں
کے یاد کریں گی جا میں تینوں مہلت لے کے دینا تو جا اپنے بچیاں نوں دودھ پلا کے آ تے بچیاں نال ملاقات کر کے آ میرے بھائیوں میرے دوستوں میرے نبی نے ہرنی دا پیر جال وچوں کڈیا تے اپنا پیر اتھے ہی رکھ کے تے کھڑے ہو گئے آپ نے فرمایا جب تک تو نہیں آویں گی محمد ایتھے ضامن بن کے تیرا انتظار کرے گا پتہ پنوں حالاں دا پتہ پنوں حالاں دا او مندیاں نوں گل لانا ہوندا کم لجپانا دا پانی کوثر دا پیندے آؤ پانی کو سردا پیندے آؤ او تساں نال تالیاں لجپال سدیندے آؤ اتھو پیر کڑ کے نا میرے آقا پیر رکھ کے کھڑے ہوں گے آپ نے فرمایا تو جا تے میں ضامن تے گارنٹیڈ بن کے تیرا انتظار کروں ہرنی پنجرے چوں نکلی جال چوں نکلی تے نکلیاں کہندی ہے سونیا بڑی مہربانی اگر تسی نہ دینا تے اے ظالم مینوں ذبح کر دینا یا مینوں بیچ دینا اللہ دے نبی ماں بچیاں کولوں جدا ہو جاندی تے بچے ماں کولوں جدا ہو جاندے اللہ دے نبی تسی آئے ہو ماں بچیاں نال مل پئیں تے بچے ماں نال مل پئے او میرے بھائیو تے گرامی قدر سامعین انہیں اجازت لئی سرکار نو تھے چھوڑیا تے آئی اپنے غار دے سامنے تے بچیاں نے چوں ہی ماں نو ویکھیا نا تے بچے اچھل دے تے کد دے آ کے ماں نال چمٹ گئے اوے ماں ہوندی ہے چاہے کسے انسان دیاں ہوئے یا کسے حیوان دیاں ہوئے میاں صاحب کہندے نے ماواں دے دل نرم گلاب ہوں ماواں دے دل نرم گلابوں کدوں قبول کرن جدا رکھ آس سوہنے در دے تے کٹن جو بنیا بچیاں نے ماں نو ویکھیا نو تے آ کے اچھل دے تے کدے ماں نال چمٹ گئے دو چار گھٹ دودھ دے برن پھر کد کے تے پراں چلے جاون پھر آون پھر دو چار گھٹ دودھ دے برن تے پھر پرے چلے جاون جنہاں لوکاں نے بکریاں پالیاں نے او جان دے نے نا کہ بکریاں دا دودھ جدو بچے پینے نا چھوٹے چھوٹے انہاں دا اے ہی انداز ہوندا ہے دو چار گھٹ پرے پھر کد کے پراں پھر کد دو چار پرے پھر اچھل کے پراں چلے گئے ہرنی تے بکری تے بچیاں دا مزاج اکو جہا ہوندا ہے بچیاں نے جدوں اچھلنا تے کدنا شروع کیتا تے ماں کہندی او میرے بچے ہو سدھے طریقے نال دودھ پیو اج لاڈنا ٹائم کوئی نہیں جے اج لاڈنا ٹائم کوئی نہیں جے اے چوچلے آنا ٹائم ہون گزر گیا جے تے بچیاں نے آکھیا اماں کے کہنا چاہنی ہے تے اماں کہندی ہے بچیو میرے کول ٹائم تھوڑا ہے تے بچے رو کے کہندے نے اماں پہلے تے دودھ پلانی ہے تے منہ متھا چم کے تے دودھ پلانی ہے اے گل کدے نہیں کیتی اج اے گل کیوں پئی کرنی ہے تے ماں کہندی ہے تسی جان دے ہو میں صبح چارہ چرن جنگل وچ گئیاں ایک یہودی ظالم نے
جال لایا ہویا پنجرہ لایا ہویا مینوں پتہ نہ چلیا میرا پیر پنجرے دے اندر پھس گیا تے او مینوں ذبح کرنا چاہندا سی مینوں قید کرنا چاہندا سی ویچنا چاہندا سی میری قسمت چنگی میرا مقدر دا ستارہ چمکیا کہ مدینے دے تاجدار آ گئے نبیاں دے سردار آ گئے تے میں انہاں کول مہلت منگی ہے تے سوہنے نے مینوں ضمانت میری اٹھائی ہے تے مینوں مہلت دتی ہے میں تانوں دودھ پلانا آئی ہاں میرے کول بڑا ٹائم تھوڑا ہے امام جلال الدین سیوطی نے جڑا جملہ لکھیا ہے نا اگر مزہ آوے تے مونے آؤ آپ فرماندے نے او ماما اپنے بچیاں نو کہندی ہے بچیو اگر میں ٹائم نال واپس نہ گئی تے سرکار دی بے ادبی ہو جائے گی سرکار دی بےزتی ہو جائے گی اج سرکار دے ادب دی گل آ گئی ہے سرکار دی عزت دی گل آ گئی ہے لہذا جلدی جلدی میرا دودھ پی لو تے پھر اللہ ملائے گا تے ملائیں گے تے پھر پتہ نہیں میری تواڈی زندگی دی آخری ملاقات ہوے بچیاں نے جدوں اے گل سنی نا تے رو کے کہندے نے اماں اگر سرکار دے ادب دی گل ہے پھر سانو دودھ پین دی لوڑ کیڑی ہے اگر توں ایڈا سونے نا ادب نہ پئی خیال کرنی ہے نا تے اماں اج اسی کیڑی لوڑ ہے سانو دودھ پینی اسی پہلے بھی تے دودھ پینے رہے نا اج اگر نہ پیتا تے کیا ہو جائے گا تے اگر اللہ نے چاہیا تے پچھڑے مل بھی پوانگے میرے بھائیوں میرے دوستو ماواں ماواں اگر حضور دیاں ادب والیاں ہومننا تے بچے بھی سرکار دے ادب والے ہوندن تے اگر ماواں ماواں قرآن پڑھنا شروع کرنا تے بچیاں نو میں ویکھیا نورانی قاعدے لے کے آ جاندن تے ماواں دے نیڑے پہ جاندن تے میاں صاحب کہندے نے کہ ول تمہیں دی کوڑی ہوندی ول تمہیں دی کوڑی ہوندی اثر ہوندا وچ پیاں جیڑا کم ماواں کر دیاں تے اوہی کر دیاں تیاں ادھر یہودی میرے آقا دی بارگاہ چ آیا تے سرکار نو جال وچ کھلتا تکیا نا تے کہندا ہے محمد تم ہی بڑا عجیب بندہ ہے اللہ مینوں روزی دیندا ہے تے تو انہاں نو چھوڑ دینا ہے خدا نے مینوں شکار دیتا ہے تے تو کھول دیتا ہے بڑے افسوس دی گل ہے میرے آقا نے فرمایا افسوس نہ کر گھبرا نہیں تیرا شکار تھوڑی دیر بعد آن والا ہے تیرا شکار تھوڑی دیر بعد آن والا ہے انہیں آکیا ایک کیویں ہو سکتا ہے میری ساری زندگی گزر گئی ہے شکار کرنے جیڑا جانور پنجرے چو نکل جائے نا جال چو نکل جائے نا او مڑ کے کدے نہیں آندا آپ نے فرمایا تو مینوں جاننا نہیں ہے میں کون اس ماں دا میرے نال وعدہ ہے نا میں بچیاں نو دودھ پلا کے میں آنی تھوڑی دیر ٹھہر او آ جائے گی ادھر یہودی دیاں گلاں جاری نے ادھر ہرنی دیاں اپنے بچیاں نال گلاں جاری تے بچے کہندے نے ماں اج کیڑی لوڑ ہے دودھ پین دی آ تم ہی چل تے اسی بھی چلنے تو اپنی ضمانت دے تے اسی سونے دا دیدار کران گے تے تینوں آ گئے میرے بھائیو ادھر یہودی دا بحث و تکرار جاری ہے تے ادھر ماں اپنے بچیاں نوں لے کے چل پئی دور گرد و غبار اڑدی نظر آئی میرے آقا نے فرمایا او میرے نال پیا لڑنا ہے وے تو ایک نو پیا رونا ہے تین آ گئے تو ایک نو پیا رونا ہے اور تک نما اپنے بچیاں نو لے کے پیاں نہیں آؤ میرے بھائیو امام سیوطی فرمانے نے جو ہی ہرنی میرے آقا دی بارگاہ جائی فوضات رأسها على رجلیہ انہیں اپنا سر سرکار دیاں قدمہ رکھ لیا گویا کہ سجدہ پہیں گرے جن کے قدموں پہ سجدہ کریں جانور
جن کے قدموں پہ سجدہ کریں جانور، منہ سے بولیں شجر، دیں گواہی حجر، وہ محبوب رب مالک بحر و بر، صاحب رجعت و شمس و شق القمر، نائب دست قدرت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں یہودی نے سارا منظر اپنی آنکھوں سے دیکھا، ہرنی آئی بچیاں سمیت سرکار دے قدمہ جھک گئی تے سجدہ پی کرے تے پئی چمے. او بولو تے صحیح نہ یار. فَقَبَّلَتْ رِجْلَيْهِ، امام سیوطی لکھتے ہیں ہرنی نے سرکار کے پاؤں کے بوسے دینے شروع کر دیے. بوسے دینے یہودی نے تو کیا نا آہدہ انت رسول اللہ. آہا او بولو دے صحیح رہا، تسی اللہ دے رسول ہو. آپ نے فرمایا نام انی رسول اللہ، ہاں ہاں میں اللہ دا رسول ہاں. لیکن اے دسنا تینوں کیویں پتہ چلنے ہے؟ آدھا میں جس تورات دا منن والا ہاں جیڑی میرے نبی موسیٰ تے نازل ہوئی ہے، اس دے اندر لکھیا ہویا ہے کہ جڑا نبیاں دا خاتم تے امام الانبیاء ہوئے گا تے آخری وقت دے اندر آئے گا، اس نبی دی نشانی یہ ہوئے گی کہ جانور تے درخت دے پیرا دے اندر آگے سجدے کرن. آپ نے فرمایا تو پھر ان کے خیال ہے؟ آدھا خیال کے وے جیڑی بحث کی تھی ہے وہ دی معافی منگنا وا، جیڑی لڑائی جھگڑا کیتا ہے وہ دی معافی منگنا وا. سونیا مینوں اپنے غلاماں شامل کر کے کلمہ پڑھا نے اشہد اللہ الہ الا اللہ و اشہد انک رسول اللہ. تے جدوں کلمہ پڑھ چکیا نا تے میرے آقا کریم نے مسکرا کے فرمایا ہن انہاں دا کی کرنا ہن انہاں دا کی کرنا ہی. اے ماں جڑی بچیاں نو لے کے کھڑی ہے کہندا سونیا پہلے تے رشتہ نہیں سی، ہن میں غلام ہاں تسی نبی ہو، میں نوکراں دے تسی نادا ہو. اللہ دے نبی گواہ ہو جاؤ میں انہوں پنجرے چوں آزاد کرنا ہوا، ادھے بچیاں نو بھی آزاد کرنا ہوا. میرے آقا نے فرمایا اگر تم پنجرے چوں آزاد کرنا ہے نا پھر کے یاد کریں گا؟ محمد تینوں دوزخ چوں آزاد پیا فرماتا ہے. اے پانی کو سردہ پی دے او تساں نالی تالائیاں لجپال سجی دے او تساں نالی تالائیاں. سوال یہ ہے کہ میری عمر 62 سال ہے، باقاعدگی سے رمضان کے روزے رکھتا ہوں. گزشتہ 3 سال سے شوگر اور ہائی بلڈ پریشر کا عارضہ لاحق ہے. روزے کے دوران کسی وقت سخت بیماری ہو جاتی ہے اور تکلیف ہونا شروع ہو جاتی ہے. آیا اس میں میں روزہ توڑ سکتا ہوں یا نہیں؟ تکلیف کس حد تک ہو تو روزہ توڑنے کی اجازت ہے. ڈاکٹر اگر کسی مریض کو اس کی بیماری کا معائنہ کرنے کے بعد یہ تجویز کر دیں کہ اس بیماری کی شدت کی وجہ سے اس کی جان جا سکتی ہے یا جسم کا کوئی عضو ضائع ہو سکتا ہے. توجہ سے سنیے گا مسئلہ. جان جا سکتی ہے یا جسم کا کوئی عضو ضائع ہو سکتا ہے. یہ ڈاکٹر باقاعدہ کہیں، وہ اپنے وہم و گمان سے اور اپنے خیال اور امیجن سے اس بات کو تجویز نہ کرے. ماہر اور اسپیشلسٹ ڈاکٹر اس کو تجویز کرے تو وہ بندہ بیماری کی شدت کی وجہ سے
روزہ توڑ سکتا ہے اور اس پر قضا آئے گی صرف، بس اس پر صرف قضا آئے گی. لیکن یہ چیزیں یاد رکھیے گا ڈاکٹر کی تجویز سے ہونی چاہیے، اپنے وہم و گمان سے نہیں ہونی چاہیے. سائل کہتے ہیں میں نے روزہ رکھا، دن 2 بجے طبیعت خراب ہو گئی، ڈاکٹر کے پاس گیا تو اس نے کہا آپ کو ڈی ہائیڈریشن ہے، ڈرپ لگاؤں گا. لیکن میں نے کہا اس سے روزہ ٹوٹ جاتا ہے، میں روزے میں ہوں. تو ڈاکٹر نے کہا نہیں ٹوٹتا، ڈرپ لگواؤ. میں نے کہا ٹوٹتا ہے، تو ڈاکٹر نے کہا نہیں ٹوٹتا. تو ہمارا تکرار ہو گیا، میں ڈرپ لگوائے بغیر گھر آ گیا. آیا ڈرپ لگوانے سے روزہ ٹوٹ جاتا ہے؟ یہ مسئلہ بڑے عرصے سے لوگ پوچھتے ہیں اور یہ جدید فقہی مسائل میں سے ایک مسئلہ ہے. علماء کرام نے باقاعدہ تحقیق کے بعد یہ بات کہی ہے، احناف علماء نے، کہ اگر کوئی بندہ انجیکشن لگوائے یا ڈرپ لگوائے، انجیکشن 2 طرح کے ہوتے ہیں، کچھ انجیکشن مسلز میں لگتے ہیں اور کچھ انجیکشن وینز میں لگتے ہیں. دونوں انجیکشن اور ڈرپ، ان تینوں چیزوں سے روزہ بالاتفاق فاسد نہیں ہوتا. انجیکشن لگوانے سے، ڈرپ لگوانے سے روزہ فاسد نہیں ہوتا، کیونکہ ان کے اور یہ جن راستوں سے انسان کے بدن میں داخل ہوتی ہیں، ان راستوں اور معدے کے درمیان کوئی منفذ نہیں ہے. جب تک کوئی منفذ نہ ہو اس وقت تک روزہ فاسد نہیں ہوتا. یہی ہمارے فقہائے احناف نے لکھا ہے. واللہ تعالی عالم وعلمہ اتم واحکم.